کہنے لگی بابا یہ جانا بڑا ہی ضروری ہے، جاندہ سے جاؤ یتیم کنو کہ دین۔ فرمایا سکینہ کیوں پوچھنی ہے؟ کہنے لگی بابا خیمے جو سارے پہ آنکھ دین، سکینہ یتیموں چلی ہے، سینے لا کے فرمایا نہیں سکینہ نہیں جیدہ باپ مر جائے او بچاؤ یتیم نہیں۔ خطیب بغدادی نے تاریخ بغداد اندر ملا جامی رحمت اللہ علیہ نے شواہد النبوہ چ لکھیا کہ میرے نبی کدے پتر دا منہ چوم دے کدے دوترے دا منہ چوم دے۔ اچانک نگاہ رحمت اٹھی تے ویکھیا جبریل دروازے چ کھڑے۔ سرکار نے فرمایا جبریل کدھر آئے؟ عرض کی تھی یا رسول اللہ، اللہ فرماندہ سونیا پتر پیارا ہی کہ دوترا پیارا ہی؟ سید العالمین نے ویکھ کے فرمایا جبریل میں نے دو ہیں بڑے پیارے، میرے ویڑے دی رونق تے میرے دل تے قرار ہے۔ سکھ پتران دی ڈاڑی ہوندی آکھن لوگ سے آنے ہے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے۔ جبریل نے عرض کی تھی یا رسول اللہ، اللہ فرما دے جے پتر تینوں پیارے نے سونیا تے پھر سانوں بھی بڑے پیارے تو انج نہ کریے کملی والے ایک تسی رکھ لو ایک واپس کر دو۔ میرے نبی دی اکھا چاہیے اتھرو جی میں تصویر ٹوٹ جاوے تے تصویر تے دانے گر دے۔ ایک باری ابراہیم وال بیکھا تے ایک باری حسین وال بیکھا، کیڑا دے ماں کیڑا واپس کر۔ اولاد والی نے رو کے فرمایا جبریل میرا پتر ہی لا جا، فرمایا میرا پتر ہی لا جا، میرا گیا میں رواں گا، حسین گیا میری فاطمہ روے گی۔ فرمایا یا پر رو لواں گا ذرا روندی ویکھی نہیں جانی۔ دل دے بعد نبی دے پتر دا وصال ہو گیا، نبی کریم پتر دی لاش جگ کے رو دے رہے، کدے لب چم دے کدے پتر دے رخسار چم کے رو دے اے لگیاں والے چپ نہیں کر دے تے گئی لکھ دلان سے چھوڑا باکے ان جائے کیڑے پاسے۔ کملی والے اپنے پتر نو دفن کر کے گھرے آئی، سارا دن میرے آقا پتر دی یاد وچ روندے رہی۔ شام دا ویلا امام حسین بچیاں جو پہ کھیل دینے، نبی کریم نہ پتر دی یاد آئی، اج پتریوں دا سینے لگ جاؤ، نبی کریم نے بادو پھیلا لے، فرمایا جا نانے دے سینے لگ جاؤ، تیرے تو میں پتر قربان کر چھڑی آئی۔ حسین نے آکے نانے نو جب ہمارے آؤ، عرض کی تھی نانا سونیا رونا تو تے ایک قربان کیتا ہے، ویلا یا لین دے میں سارے قربان کر دے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ اکھیا سونے ویلا آلند بکھی نہ سارے قربان کر دے۔ پھر ویلا آیا کربلا دے میری ملت نوجوانوں ویلا آ گیا پھر کربلا دے میدان 6 مہینے دا اصغر پتران دے منہ چم کے سویرے کماں تے جان والو اللہ سارے لے سلامت رکھے پر کسے دے ایڈے سونے تے نہیں جڑے حسین دے سونے سن۔ گلاب دے پھول نالو سید نازک ہوئے، 6 مہینے دی عمر ہوئے، اور ملا نے تیر مارے تے اصغر دے حلقی جو گزر کے امام حسین دے بازو جو تیر لگ دی۔ مفتی صاحب پورا زور لگا کے میرے امام نے جدو پتر دے حلقی جو تیر کھچیا تے تیر دے نال حلق دیاں رگاں بھی باہر آ گئی ہوں۔ میرے امام پتر دے اتے نا چہرے دے اتے سکینہ دا دوپٹہ دے کے تے واپس خیمے چلے جائے۔ دوڑ کے نکل جی سکینہ نے اصغر نے چکیا تے کدے دائیں جاوے تے کدے بائیں جاوے۔ سیدہ زینب بیک کے فرما دیا سکینہ کی بھی کرنی
کہنے لگی پھپھو اما تین راتاں پیاس تے بھوک نہ ستا نہیں سی نا بابا پانی پلا کے لے آئے نے تے سو گیا تے لوریاں پہ دینیاں اٹھ کے کدھر روے نہ میرے امام نے اصغر نو پھڑ کے سینے لا لیا فرمایا سکینہ فکر نہ کر دیئے کدھی بھی نہیں روے متھا چم کے فرما دے اصغر میں سویر دی کسی دی قبر نہیں بنا سکیا سارے دیاں بوٹیاں ہی ہو گئیاں جاندہ جاندہ تیری قبر نہ بنا جاؤں کربلا دی تپ دی رہتے میرے امام نے اصغر نو لٹا کے نہ تھے کہ نکی جی قبر بنائی انہیں دی گرم رہتے چیٹا سونا پتر رکھا نو جی نہ کرے تو قبر والوے کے فرما دینے دی قبر ہے تیرے اصغر رکھ کے نہیں چلیا حسین اپنا کلیجہ رکھ کے چلے میرے امام نے اٹھا کے تے اصغر قبر چ رکھیا انہوں ایڈی گرم رہے چہرے تے کیویں پاون پتر دا متھا چم کے فرمان لگے اصغر قبر چ کلیاں ڈر کے رومی نہ میں تیرا بابا تیرے پیچھے پیچھے پہ جاؤں میرے امام نے تپ دی ریت پتر دے چہرے تے ڈال کے نکی جی قبر بنائی تے اٹھ کے نا اس طرح کر کے تے جھولی جھاڑی تے مدینے والو ویکھے الفاظ زین العابدین دے تخیل حسین دا فرماتے ہیں ان الطیاری حسبا یومن الى ارض الحرم بلغ سلامی روزتن فیہا النبی المحترم اکھے ہوائی جے تیرا اج مدینیوں گزر ہوئے نا میرے نانے نے میرا سلام تے میرا حال سنا کے اکھی نانا وعدے پورے ہو گئے تو ایک قربان کی تسیہ ویخنا میں سارے ہی قربان کر دیتی اکھے جڑے سواریاں تے بہ کے آ سکتے سن میں سواریاں تے بٹھا کے ٹورے جڑے پیدل آ سکتے سن میں پیدل ٹورے تے آ جڑا پنگوڑے چوٹ کے نہیں سی نہ آ سکتا انہوں میں گودی چک کے لے آ کے قربان کرا دیتی اصغر دی قبر بنا کے میرے امام جدو خیمے جائے تے سارے خیمے خالی نظر آ رہے سارے وارو واری سارے ٹر گئے مڑوار حسین دا آیا جبہ پہنے آنا تے نکی جی سکینہ بھی بیکھے تے سیدہ زینب پیاں بیکھ دی فرما دیا جبہ کھڑا پایا جی آکھا حضرت امیر حمزہ کمری چپٹکا بدیا تے فرمایا اے امام حسن دا میرے ویر دا پٹکا زیرہ پہنی حضرت جعفر تیار دی تلوار ذوالفقار مولا علی دی تے دستار بننے زینب فرما دیا دستار کے لیا رو کے فرما دنے او دستار جڑی پن کے نانا میراج کرن گیا سی متھا چوم کے فرما دیا ایڈا سونا پیا لگنا انج لگدا جی میں شب اسرا دا دولا میراج کرن چلے اور انہوں کوئی افسانہ نہ سمجھے حیات خفی ساڑھے سنیاں دی بہت بڑی کتاب ہے وہ وچ لکھے کہ جب امام حسین خیمے جو نکلے سنا تو یزیدیاں دوڑ لگا دیتی سی ابن سعد نے پوچھا دوڑ دے کیوں اس ویلے حسین دی شکل انہی نانے نہ پہ مل دی سی کہ یزیدی کہندے سن آؤ بے کو حسین نو بچانا مدینہ دا نانا آگیا آجے اور کنہ کو سونا اس ویلے حسین لگتا ہو میرے امام جب ٹورن لگے نا تو سیدہ زینب دے سر دے ہاتھ رکھ کے فرمایا میں چلیا اپنے پردے دا خیال رکھی یاد رکھی تو زارہ دی بیٹی ہے اس ماں دی بیٹی ہے جب دروازے دے کول جبریل کھڑا تھے میرے نبی فرمایا جبریل اندر آ جا تو جبریل عرض کی تھی کملی والے کیویں آما بیڑے چھ تیری زارہ بیٹھی ہے تو حضور نے فرمایا تو تے فرشتہ تو تے آ جا تو جبریل اولے ہو کے عرض کی تھی کملی والے فرشتہ ہونا اپنی جگہ پر زہرہ دا حیا اپنی جگہ ہے سیدہ زینب ویر دا متھا چم کے فرما دیا تو جا سونیا تو نیزے تے قرآن پڑھ کے دس جائی تو علی دا پتر ہے تے پردہ میں بھی انجدہ کر جامع گی لوگ اکھن کے زارہ دی بیٹی تے لوگ ممبر تے بیٹھ کے جدو تیری شہادت دے خطبے پڑھن گے نال زینب دے پردے دے بھی خطبے پڑھے آکرن گے کرامی قدر حضرات میرے امام ایک ایک کر کے سارے نہ ملے تفصیل عرض کران تے وقت درکار ہے میرے امام ٹورے نا جدو تے خیمے چکو حرام مچ گیا سیدہ امی لیلہ اپنے پتر علی اکبر دی لاش تو لیٹ گئیاں تے فرما دیا اکبر پترہ اٹھ بابا نو روک لے بابا ٹور چلے سیدہ زینب آؤں تے محمد نو ہلا ہلا کے فرما دیا وے میرے پترو اٹھو مامو نو روک لو مامو چلے جے حضرت ام فرما اپنے پتر قاسم نو ہلا کے فرما دیا پتر اٹھ چاچو ٹور چلے جے روک لے
حضرت بی بی شہر بانو زین العابدین نے فرما دیا اٹھوے میرے بیمار پترا بابا نو روک لے بابا ٹر چلے دی گرامی قدر حضرات میرے امام جب ٹرے نہ تے عجیب کو حرام مچ گیا مڑ کے فرمایا نہ رو فرمایا جے رون دے بڑے موقع ہونے نے بعد چ رو لیا جے میرے حوصلے پست نہیں ہونے تو اڈے رومن فرمایا سن جو جو تو میری سواری خالی آئی نا تے میری سکینہ بابا بابا کہہ کے رونا او دے ول ویکھ کے رو لیا جے فرمایا جدو زین العابدین دے پیروں چ بیڑیاں پیاں او دو رو لیا جے جدو خیمے نو اکھاں لگیاں نا او دو رو لیا جے فرمایا روم دے بڑے موقع انہوں نے جدو قیدی بن کے تو سی ملک شام ول ٹریاں او دو رو لیا جے او یزید دے قید خانے چ جدو سکینہ رو رو کے رات نو کہنا نا بابا جلدی آ جا مینوں نیند نہیں آندی او دو رو لیا جے جدو مدینے جاؤ گی نا تے نانا دی قبر تے جا کے واقعہ کربلا سناؤ گی او دو رو لیا جے میں مار رہے امام دے لاسا دے تے سارے نہ ٹرے خیمے جو نکلنے لگے تھے اچانک ایک آواز ہے حضور امی زارہ دا واسطہ اجے نہ جائے اجے میرے امام نے جدو مڑ کے خیمے ول ویکھیا تے آواز حضرت بی بی ام رباب دی ام رباب او بیوی ہے میرے امام دی جڑی لاڈلی بیوی حضرت علی اصغر تے حضرت سکینہ دی والدہ امام عربی دے شعر چ فرماندے سن جڑے بیڑے چ صرف سکینہ تے رباب نظری نہ آوے اس بیڑے وچ میرا وسن دا جی نہیں کردا فرمایا رباب کیوں بھی بلانی اج کی دی لجپال میں اپنے نہیں بلاندی آ ویکھو سکینہ بے ہوش ہو گئی انہاں جاندے ہوش کرا دو میرے امام بیٹی نو سینے لا کے فرما اٹھ سکینہ ساری زندگی بابا بابا کرے گی بابا نظری نہیں ہونے اس جاتی باری بابا نہ دو گلا کر لے سکینہ نے ہوش نہیں آ رہا 7 سال دی میرے امام دی بیٹی او بچی جڑی مدینہ دی شہزادی تے کونین دی شہزادی جنہیں سفر تے دکھ کدے ویکھ ہی نہیں سن او مکھیوں ٹری تے پیدل مدینے او مکے آئی پر روئی نہیں او مکھیوں ٹری کربلائی اور نہیں روئی 7 محرم نو پانی بند ہو گیا اور نہیں روئی او دے چاچے دے بازو 10 محرم نو دے سامنے کٹ گئے اور نہیں روئی قاسم دیاں پسلیاں ٹوٹیاں ویکھیاں پر نہیں روئی عباس دی لاش دے گھوڑے دوڑ کے نہیں روئی اکبر ویر والی بھی نہیں روئی اصغر دا خالی پنگھوڑا ویکھ کے ماں نو تے غش پہ جاندا ہے پر او نہیں روندی کیوں نہیں روندی کہ میں بابا دی لڑ دیاں میں روئی تے بابا بھی روندی او نہیں روندی پر جدو بابا ٹرے نا او بچے دے زبط دے بندن ٹوٹ گئے سارے او چیخ مار کے بے ہوش ہو گئے میں لاہور دے ایئرپورٹ تے مفتی صاحب جوان بچی بے ہوش ویکھی لوگ پانی پہ پلان دے سن میں پوچھا کی ہویا کیا لگے آسی صاحب دا ابو دبئی ٹر گئے انہیں 2 سال بعد ہونا بابا جاندہ بھیر کے بچی بے ہوش ہو گئے میں کہا دیئے تیرے پتر باپ نے تو 2 سال بعد ہو جانا ہے پر او کی میں روئی ہوگے کہ جنہوں پتا سی بابا ہونا ہی کوئی نہیں تیاں والے نہ تیوانوں پیوان تے کو ماں نہیں بکھر جے ہوں گے بڑی عید دن گزرے بچی پاہمیں چھوٹی ہوئے پاہمیں جوان ہوئے او وینا تو کپڑے نہیں مانگ دیا عید آ جاتے ابو نو کہہ دیا بابا کپڑے لے دیو کیونکہ تیاں دا مان باپ ہوتے نے تیاں نو پتا ہوتا ہے ابو تیاں نو کدی انکار نہیں کر دے تیاں پلو پکڑ لین باپ چھوڑان دے نہیں آج بھی کو بھائی اپنی بہن چھڑک مار دے وے تے بڑیرا جب باپ ہی تڑپ کے کہندے خبردار میری دھینو کو چھڑک نہ مارے تو آڈا کچھ نہیں کھا دیئے دا پیو وجہ جوندہ ہے اس ویلے تیاں دے مان پیو ماں دے بارے جانتے میری ملت دے نوجوانوں کتے پوچھو کسی یتیم دے دل کو آج بھی کو کسی دے بچے نے جھڑک مارے تے بچہ کہندہ میں ابو نو دساں گا یتیم نو کو جھڑک مار دے تے یتیم آب ہی نہیں کہہ سکتا میں ابو نو دساں کو کنو دس باپ پتر نو کھلونے لین بازار ٹر جاوے نا تے بچے نو ابو دے نال ٹر دے انج لگدا جویں سارے بازار دے کھلونے میرے تے جڑا ہووے یتیم او کادے تے ناز کرے میرے امام سکینہ نو پیار کر رہے تھے بارو شیمت دی آواز حسین باہر آ سکینہ نو زینب دی گوچ رکھ کے فرمایا میں چلیا میری سکینہ دا خیال رکھیا میرے امام سواری تے بیٹھے سواری نو ٹور دے ٹور دی نہیں فرمایا کیوں نہیں ٹور دا انہیں آنکھیں سونے بے وفا نہیں ہے اصحاب کہف
تے قدمہ نہ کتا لکے تے وفادار ہو جائے میں تے تیرے قدمی لگا رہا فرما ٹردہ نہیں گھوڑا مڑ مڑ خیمے بل رکھے میری ملت دے نوجوان میرے امام نے جدو مڑ کے خیمے بل بکھیا نا تے سکینہ نو ہوش آ گیا بچی سیدزادی پردہ دار خیمے جو نکلتے نہیں سکتے پر انہیں خیمے دی اوٹ کھلو کے نکے نکے ہاتھ جوڑے سکینہ رو کے بھئی آخری بابا یہ جنو جایا رو کے کہندی بابا سکینہ مر جائے گی نالے رو کے کہندی ہے کھوڑے آیا جنو جاؤیں میرا چاچا عباس لے کے گیا نہیں آیا میرا ویر اکبر نہیں آیا اجے تے میرا ویر قاسم بھی نہیں آیا میرے امام کھوڑے تو زمین تے آؤں گئے سکینہ نو سینے نل لا لیا فرمایا سکینہ ندیے چھپ کر جاؤ انج نہیں کریدا سکینہ نکے نکے ہاتھ جوڑ لے کہنے لگی بابا پردیسوں ہچ لیا گئے دیاں نال بھی انج نہیں کریدا فرمایا سکینہ رونا ندیے میں پانی لے کے آنا انہیں گھٹ کے جب پھوار لیا کہنے لگی بابا میں نہیں جان دینا میں پانی بغیر رہ سکنی میں بابا بغیر نہیں رہ سکتی کہنے لگی بابا نہ جایا جائے ابو کنو اکھاں گی کدے نال مدینے جاواں گی مینوں کون سینے دے سلاوے گا فرمایا نہیں سکینہ اپنی ماں نال سو جائی کہنے لگی بابا اپنی رات اصغر سو گئے فرمایا نہیں دھیے مدینے دیاں گلانے نی کربلا دے قانون بدل گئے ہن تو امی نال سویا کریں گی اصغر قیامت تک میرے نال سوئے گا کہنے لگی بابا یہ جانا بڑا ہی ضروری ہے جاندے آندہ سے جاؤ یتیم کنو کہ دینے فرمایا سکینہ کیوں پوچھنی ہے کہنے لگی بابا خیمے جو سارے پہ آنکھ دینے سکینہ یتیموں چلی ہے سینے لا کے فرمایا نہیں سکینہ نجدہ باپ مر جائے او بچاؤ یتیم ہو گئی سکینہ گھٹ کے جب پھوار لے آؤ کہنے لگی بابا یتیم نہ کرے آ جائے بابا یتیم دیوارت لگی کے رو دینے یتیم نکرانج بیٹھ کے رو دینے یتیمانوں تے پوچھ دائی کوئی نہیں کہنے لگی بابا جنہ دیا دے باپ مر جاؤں او دے بھی رکھ لے اندیاں آنے نہ کتھے جاواں گی میرا ویر بھی کوئی نہیں میرے امام سینے لا کے لوئی جا رہے اے دھرتی لردی اے تارے رو پہ پھٹ گیا عرش دا سینہ بابا بابا کہندی جد رو پئی پاک سکینہ میرے امام نے فرمایا زینب بارے آؤ سکینہ نو خیمے جلے جاؤ کدرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سیدہ زینب کھج کے سینے نوے اتارے آؤ رو کے کہنے لگی پپی اما دو گڑیاں ٹھہر جاؤ بابا بیخ لین دے تینوں بھی نہیں لبنا مینوں بابا نہیں لبنا سیدہ زینب کھج کے خیمے والا کے جا رہی ہوں فرما دیئے جنہ دکھاؤ چین اے دل پر رادی تے سکھیوں نہ تھی وارے دکھ قبول محمد بخشاؤ ارادی رین پیارے اشالہ مرننا کوئی ویر کسے دے نہ ہون نمانیاں
بہنا اس بہن داؤ ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میری ملت نوجوانوں سکینہ نو روندے چھڑ کے کربلا جانا کو سکھ واہ حسین تیرے حوصلے تو سب کے پھر سارا جسم حسین سخی